السلام علیکم۔ اج دی اس خصوصی نشست وچ ساڈے نال موجود ہن ساڈے ضلع جھنگ دا فخر، ساڈے ضلع جھنگ دی مایہ ناز شخصیت، استاد، مشہور طبلہ نواز استاد ارشاد علی صاحب۔ تے استاد ہوراں اپنا اکثر وقت اور اپنی اکثر سنگت حاجی منصور ملنگی صاحب نال رکھی۔ اس توں علاوہ طالب حسین درد نال وی استاد ہوراں پروگرام وی کیتے اور نظر آندے رہے، تے ارشاد ٹیڈی نال وی، تے اللہ دتہ لونے والا نال وی۔ تے اج استاداں دے کولوں استاداں دے فن دے بارے اور استاداں دے جناب کیریئر دے بارے اور گزشتہ زندگی دے بارے اور جھنگ دے گلوکاراں دے بارے کہ انہاں the life style کیسا ہا اور او اپنی ٹیم نال کیویں دا انہاں دا بیہیویئر ہا۔ اج دی مکمل انٹرویو رجوکا دبئی والا یوٹیوب چینل تے ملسی، ضرور ویکھیا۔ سارے دوستاں اگے اپیل۔